جی السلام علیکم، اسیں موجود آں ایس ٹائم 118 جیمبے باٹھاں دے وچ، جتھے کہ کھیر دا اک لنگر لایا گیا۔ بہت ہی وڈا میلہ جیہڑا کہ منعقد کیتا گیا پنڈ والیاں دی طرفوں، جتھوں دوروں دوروں لوک آن کے تے کھیر دا میلہ انجوائے کر رہے نیں، کھیر کھا رہے نیں۔ ساڈے نال کجھ دیہاتی موجود ہیگے نیں، لوک موجود ہیگے نیں، کجھ شہروں مہمان آئے نیں، اوہناں نال کردے آں گل بات کہ ایس میلے تے آن کے اوہناں نوں کس طرح دا فیل ہو رہیا، کس طرح دا انجوائمنٹ کر رہے نیں تے ایس لنگر دے کی کی انتظامات نیں۔ السلام علیکم جی، کی ناں جی تہاڈا؟ چوہدری طالب حسین۔ اچھا، چوہدری طالب حسین، ذرا ایہہ دسو کہ ایہہ جیہڑا کھیر دا میلہ وا، ہاں جی۔ کھیر کیسی، ٹیسٹی آ؟ بہت زبردست کھیر آ جی۔ اللہ پاک ایہناں نوں ہور زیادہ توفیق دیوے، اس کم دی، نیکی دے کم چ ودھ چڑھ کے حصہ لین دی توفیق دیوے۔ کنی واری آئے او ایتھے؟ کس طرح دا لگدا تہانوں ایتھے آ کے؟ میں جی دوجی واری آیا جی ایتھے اج۔ اچھا۔ تے مینوں بہت اچھا لگدا ایتھے آ کے کھیر کھان دا۔ بہت اچھے انتظامات ہے ماشاءاللہ ایہناں دے جی۔ اچھا، کھان کھوان دا طریقہ؟ بہت اچھا طریقہ جی ایہناں دے کھان کھوان دا۔ اچھا۔ تے آہ نال دا دوست تہاڈے نال شیئر کر رہیا، تے ہور کھیر بس کھا لئی آ کہ ہور کھان دا ارادہ ہیگا تہاڈا؟ ایہدے کول مکدی نہیں تے ایدھر پائی جان ڈیا۔ ہور لوکاں واسطے سنیہا دسو ذرا، آؤنا چاہیدا ایتھے؟ ہاں ہاں، لوکاں نوں ودھ چڑھ کے ایتھے حصہ لینا چاہیدا، آ کے کھیر کھانی چاہیدی آ۔ اچھا جی، ساڈا اک ہور ویر ساڈے نال موجود ہیگا۔ اچھا، تسیں دسو جی، تہاڈا کی ناں تے ایہدے کولی کیوں پائی آ؟ محمد عدنان اشرف۔ ایہدی کولی چ کیوں کھیر پائی جا رہی اے؟ بھائی، میرے کول ودھ گئی، نہیں سی کھا ہوئی، میں ایہنوں دے دتی۔ اچھا، تے تسیں وی ایہدے نال ہی آئے او، تہاڈا؟ ہاں جی، فرینڈ آ۔ اچھا، جس طرح کہ ناظرین تسیں دیکھیا کہ بہت سارے جیہڑے لوک ہیگے آ، اسیں ہور کوئی اپنے دوست دیکھدے آں جیہڑے ساڈے نال، اسیں اوہناں دے نال گل بات کردے آں۔ السلام علیکم، کتھوں آئے جی تسیں؟ وعلیکم السلام، اسیں نشاط آباد توں آئے آں جی۔ اچھا جی۔ ماشاءاللہ، ایتھے 100 دیگ آ جی، اینی زیادہ دیگ ہیگی آ تے دنیا ایتھے اس طرح آ رہی اے جی، ہر لنگر چ شفا ہیگی آ۔ ایہہ میں اپنے بچے وی لے کے آیا، دیکھو جی، چھوٹے چھوٹے بچے آ، ماشاءاللہ۔ بچیاں تے کیمرہ مارو جی اک واری۔ بیٹا، کیا نام ہے؟ ایمان۔ کیا؟ ایمان کاکا۔ تمہارا کیا نام ہے؟ ایمان۔ اچھا ایمان، کھیر کھائی ہے؟ کیسی کھیر لگی؟ مزہ آیا؟ تمہارا کیا نام ہے؟ ایان۔ ایان، کھیر کھائی ہے؟ ہاں جی۔ اچھا، کیسی لگی کھیر؟ مزے والی۔ پاپا کے ساتھ آئے ہو؟ ہاں جی۔ اچھا دسو، تسیں لوک اج کل بچیاں نوں باہر لے کے جان واسطے بہت گھٹ نکلدے آ، لیکن تسیں اپنے بچیاں نوں ایتھے لے کے آئے آ، کی سنیہا تہاڈا؟ سنیہا ایہہ کہ بچیاں نوں لے کے نکلنا چاہیدا، اٹھن بیٹھن دا پتہ لگدا ایہناں نوں۔ ایہناں نوں پتہ لگدا کہ وی کداں جائی دا، کتے آئی دا، کداں اٹھی بیٹھی دا وا۔ جی جی۔ اور ایہی ہے کہ ڈرنا نہیں کسے کولوں، بچیاں نوں پختہ کرنا وا، پکا کرنا چاہیدا وا، کتے لے کے جاؤ۔ دسو جی، کتھوں آئے او تسیں تے کس طرح دی کھیر لگی؟ ماشاءاللہ، میں گوجریوں آیا جی، تے بڑا اچھا مینوں محسوس ہو رہیا ایتھے دیکھ کے۔ تے ساڈی آہ بھائی ہوراں نے مہمان نوازی بہت اچھی کیتی آ۔ میں ایہناں دے شکر گزار آں کہ ایہناں نے سانوں اپنے پنڈ ویلکم کیتا تے سانوں اینی اچھی مہمان نوازی دتی آ۔ باقی کھیر آ، آیا ہے، چس آ گئی اے، چس آ گئی اے جی۔ اچھا جی، تسیں دسو، تسیں کیہڑی جگہ توں آئے او؟ جی، میں جھنگ توں آیا بھائی جان، بڑی مہربانی، شکریہ۔ کھیر بہت انتظام اچھا ہویا ہویا اے، اچھا اے جی، اللہ پاک تہاڈی زندگی کرے تے اللہ پاک زندگی۔ اچھا جی، اچھا جی، کردے آں، ساڈے کول بزرگ وی موجود ہیگے۔ اچھا بزرگو، دسو ذرا، ایس میلے دی کی تاریخ آ تے لوک ایتھے ایس طرح اینا اکٹھ کس طرح؟ جی، ایہہ ساڈے دادے پڑدادیوں تری آؤندی اے روایت۔ اچھا جی۔ ساڈے چک دی، چک نمبر 118 جیمبے باٹھاں دی۔ اچھا جی۔ ہر سال کھیر پکدی اے تے میلہ لگا رہندا ہر سال، تے سارے پنڈ آلے دوالے آن کے کھاندے آ، جو عوام کھاندی، باہروں وی آن کے کھاندی اے۔ اچھا، ایہہ جیہڑا میلہ وا سارا پنڈ مشترکہ کر کے؟ مشترکہ پنڈ دا وا، جیہڑا وی کوئی ہور وی آ جاوے، اوہ وی دے دیندا وا۔ اچھا، ایہہ کنا کو عرصہ ہو گیا ایس میلے نوں؟ ایہہ ساڈے دادے پڑدادے ہندوستان توں تریا آؤندا وا۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ ہاں۔